ماشاءاللہ، ماشاءاللہ، ایہدا لباس چیک کرو جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ویکھیا جی، بہت سوہنا، جنی تعریف کیتی جائے گھٹ۔ تے ماشاءاللہ اللہ تعالیٰ نے بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے ویراں بھراواں نوں، سجناں ساتھیاں نوں۔ تے جناب رحمتاں والا ماشاءاللہ الحمدللہ تے برکتاں والا مہینہ شروع ہے، تہانوں پتہ ہے رمضان المبارک۔ تے جناب اج دا ولاگ لگے آں شروع کرن، انشاءاللہ مزہ آئے گا تہانوں۔ ٹھیک ہے دوستو، لیکن سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے اج نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو، بیل آئیکن دے بٹن نوں دبا لو، آل نوٹیفکیشن تے کلک کر لو تاکہ ساڈی تہاڈی ملاقات ہوندی رہے۔ ملاقاتاں ہون گیاں، محبتاں ودھن گیاں۔ تہاڈیاں محبتاں دی بہت ضرورت ہے، دعاواں دی اشد ضرورت ہے۔ تعاون سپورٹ کرو سانوں، شیئر کرو ساڈے ویڈیو نوں، چینل نوں فالو کرو مزید۔ تے اج جناب اسیں تہانوں ایہہ ڈیرے تے اسیں آئے آں ماشاءاللہ۔ ایہہ ہے علی بھائی دا ڈیرا تے ایہہ اج تہانوں وزٹ کرانے آں، سوہنے سوہنے جانور وکھانے آں تے شوق کرانے آں ددھ والے جانور، کیونکہ اج کل روزیاں دے وچ ددھ دی اشد ضرورت ہوندی ہے کہ دہی شہی لسی تے ددھ نال روزہ رکھیا جائے، افطاری کیتی جائے، ملک شیک وغیرہ بنا کے دہی کھادے جاندے نیں۔ تے روزیاں چ ویسے ہی ددھ دی بڑی ڈیمانڈ ودھ جاندی ہے، ٹھیک ہے۔ تے آؤ فیر تہانوں جناب جانوراں دا کرانے آں شوق ماشاءاللہ۔ ایہہ جے جناب اک ویہڑی بجھی دی، ایہہ اجے جیہڑی ہے نا کچی ہے ویہڑی۔ تے دوسرے نمبر تے آ جاؤ جناب، ایہہ ماشاءاللہ ویہڑی جے، ایہہ سوئی دی جے، پہلن ویہڑی ہے ماشاءاللہ، تے ساہیوال دی ہے، نسل ایہدی ساہیوال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایہدا جناب ویکھو لباس، حسن، چھوٹی جیہی ویہڑ ہے، چھوٹی جیہی فیملی واسطے، ددھ شدھ جناب ایہدے تھلے ہے۔ تے ماشاءاللہ ایہہ ہے جی سوئی دی۔ ایہدا شوق کرو، ساہیوال ویہڑ جے ماشاءاللہ بہت سوہنی ہے۔ تے اگے آ جناب، ایہہ جے پہلن جھوٹی ماشاءاللہ۔ تے ایہدا لباس چیک کرو، حسن چیک کرو، ایہدا جناب تھن چیک کرو ماشاءاللہ۔ کونیاں تے تھن لگا دا تے ڈرن ڈئی دی ہے ذرا۔ تے فل کالی جناب، کالی اکھ تے اک وال وی چٹا نہیں ہیگا وچ، ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، حسن لباس ایہدا چیک کرو، ماشاءاللہ بہت سوہنی ہے۔ تے ایہہ وی سوئی دی جے، ماشاءاللہ ددھ دے رہی ہے۔ تے اگے جناب تہانوں وکھانے آں ہن۔ ایہہ جے جناب ماشاءاللہ گاں سوہنی سلکھنی جناب، جرسی فریزن گائیں ہے۔ تے ماشاءاللہ ایہدا لباس چیک کرو، بہت سوہنا لباس اللہ تعالیٰ نے بنایا دا جی ماشاءاللہ۔ ویکھو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ گائیاں ہوندیاں نیں جناب 35، 35، 40، 40 کلو، 20، 20 کلو ٹائم the ددھ دین والیاں گائیاں۔ تے ماشاءاللہ تھن چیک کرو، فل سیل۔ ایہہ ویکھو، فل پاور والا تھن ماشاءاللہ۔ لباس، حسن، ایہدی خوبصورتی ویوراں نے چیک کر لینی ہے جیہڑے وی شوق رکھدے نیں۔ تے گاں جناب ایہہ وی جیہڑی ہے نا سوئی دی جے، ددھ دے رہی جے ماشاءاللہ، رج کران والی گاں، گھر رکھن والی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایہدا لباس چیک کرو جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ویکھیا جی، بہت سوہنا، جنی تعریف کیتی جائے گھٹ۔ تے ماشاءاللہ اللہ تعالیٰ نے بہت حسن دتا ہے۔ تھن فل پاور والا جناب، مٹھی تھن تے کالا تھن تے کونیاں تے لگا دا۔ ماشاءاللہ جی۔ اگے جناب تہانوں وکھانے آں ہن، مجھاں گاواں وکھائیاں نیں تہانوں ماشاءاللہ سوہنیاں ددھ دین والیاں، جیہڑیاں کہ ددھ دے رہیاں نیں تے روزے رکھان گیاں، برکتاں جناب سانوں وی تے جیہڑے لے کے جان گے اوہناں نوں وی جدوں اوہ روزے رکھن گے، اللہ تعالیٰ برکتاں نازل کر رہیا اے ایس مہینے چ۔ ماشاءاللہ، ماہ رمضان مہمان مہینہ برکتاں والا، الحمدللہ رحمتاں والا۔ تے روزے رکھو گے، عبادت کرو گے اللہ تعالیٰ دی، تے برکتاں ہی برکتاں نیں ماشاءاللہ۔ ٹھیک اے دوستو، تے ڈیرا تسی ویکھیا اے ماشاءاللہ، جانوراں دا شوق وی کیتا اے۔ مزید تہانوں ہن وچھیاں دا شوق کرانے آں، جیہڑے کہ قربانی واسطے فل تیار ماشاءاللہ، تے اپنی مثال آپ، تے بہت سوہنے دوندے لگے تے ماشاءاللہ فل تیار تے خوبصورت، تے کوئی داغ نہیں جناب وچھیاں چ۔ اک تے وچھا اے جی ماشاءاللہ، ویکھو کنا سوہنا اے تے صحت مند اے، تے ماشاءاللہ دوندا وی لگا دا اے، فل تیار قربانی واسطے۔ ٹھیک اے جی، تے اگے آؤ جناب، اگے وی وکھانے آں تہانوں۔ دوسرے نمبر تے ایہہ ویکھو کالے رنگ دا وچھا، ماشاءاللہ جی ماشاءاللہ، بہت سوہنا یار ایہہ وی۔ اگے ایہہ وی وچھے بیٹھے دے نیں جی۔ ویکھ لو جی، ودھ توں ودھ خوبصورت وچھا اے ماشاءاللہ، تیار قربانی واسطے بالکل تیار۔ ایہہ عید توں بعد، رمضان مبارک توں بعد فیر قربانی دا دور دورہ شروع ہو جانا اے تے لوکاں نے قربانی دے جانور خریدن لگ پینا اے۔ تے اوہناں نے لیا کے ڈیرے تے بنھے دے نیں کہ دوست جیہڑے ڈیمانڈ کردے نیں، کیونکہ ہن موسم وی چینج ہو گیا تے ماشاءاللہ ہن قربانی واسطے لوک جیہڑے نیں، رمضان توں بعد لوکاں نے قربانی واسطے جانور جیہڑے نیں خریدنے شروع کر دینے نیں۔ ماشاءاللہ جی، ایہہ وی وچھا چیک کرو۔ ماشاءاللہ، بہت خوبصورت نیں یار وچھے سارے ہی۔ تے ڈیرا وی تسی ویکھیا اے۔ تے ایہہ آ جی علی بھائی دا ڈیرا، ساڈے پنڈ دے لاگے ہی پنڈ اے۔ ساڈے گراں سمجھ لو، گراں وی کہندے نیں جی، اوہ ساڈے پنڈ دے نال ساڈا گرائیں اے ایہہ بندہ، اوہدا ایہہ ڈیرا اے۔ ماشاءاللہ وپار کردے نیں، جانور سیل کردے نیں تے رونق لگی دی اے ماشاءاللہ جانوراں دی جناب ڈیرے تے۔ ٹھیک اے دوستو، تے اج جناب اسیں کہیا سی اپنے دوستاں نوں ڈیرے دی کرانے آں سیر، تے مالک تے ایتھے موجود نہیں ہیگے۔ ویکھ لو جناب، ڈیرا سنم سنا اے۔ اک میں آں تے اک جناب ایہہ جانور نیں، بس چار چفیرا تسی ویکھ ہی لیا۔ تے ایہدے نال ہی فیر سانوں دیو اجازت، تے جناب فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ سانوں سپورٹ کرو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے سجنو، فیر ملاں گے، دعاواں چ یاد رکھیو۔ ہوئے گی ملاقات انشاءاللہ اک نویں ویڈیو دے وچ۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔